اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الاعراف، پہلے رکوع دا نچوڑ۔ اس رکوع دے اندر اللہ تبارک و تعالیٰ نے دسیا ہے بئی اللہ نے کئی قوماں نوں اوہناں دے گناہواں دی وجہ نال ہلاک کر دتا، تے جدوں تباہی آئی تے اوہ منن لگ پئے کہ اسیں ظالماں چوں ہاں۔ ایہہ تاں دنیا دی بربادی سی، اصل عذاب جیہڑا ہے اوہ تاں دیہاڑے قیامت دے ملے گا۔ اس دیہاڑے جنے چیز نے فیصلہ کرنا ہے، اوہ چنگے عملاں دا بھار ہوئے گا۔ جنہاں دیاں نیکیاں بہتیاں ہون گیاں، اوہ کامیاب ہون گے۔ جنہاں دے نیک اعمال گھٹ ہون گے، اوہناں نوں دردناک عذاب دا سامنا کرنا پوے گا۔